اللہ رب العالمین دے سامنے سجدہ ریز ہو کر کے انہاں انعامات دا بدلہ چکان والا بن جائے۔ اور رب دا قرآن اعلان کر رہے، اللہ پاک فرما رہے نے 14واں پارہ سورۃ النحل دے اندر اللہ پاک نے اپنے انعامات دا تذکرہ بھی کیتا ہے، اور پھر اللہ پاک نے اپنے انعامات دے بدلے شکر کرن دا بھی حکم دیتا ہے۔ اللہ پاک فرما رہے نے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا۔ اللہ پاک فرماندے نے اللہ رب رحمان نے حضرت انسان نو اون دی ماں دے پیٹ دے اندروں پیدا کیتا ہے۔ اللہ پر رب رحمان نے پیدا کرن تو بعد اے وی اعلان فرما دیتا اودوں حضرت انسان کچھ بھی نہیں جاندا سی، حضرت انسان دے کول کسے چیز دا بھی علم نہیں سی۔ ایک پانی دے قطرے نال اللہ رب رحمان کہندے نے اسی حضرت انسان نو پیدا کیتا۔ ایک دوسرے مقام تے اللہ رب رحمان اعلان فرما رہے هل عطا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا۔ اللہ فرماندے نے جدوں حضرت انسان کچھ بھی نہیں سی، انا خلقنا الانسان من نطفۃ، پھر اسی حضرت انسان نو ایک پانی دے نطفے نال پیدا کیتا، دی ماں دے پیٹ چوں پیدا کیتا نا، اودوں حضرت انسان کچھ بھی نہیں جاندا سی۔ اللہ پاک فرماندے نے اسی نو عقل و فراست دتی، بصیرت دتی، چیزاں دے اندر غور کرن دے واسطے اللہ پاک فرماندے نے نو عقل عطا فرمائی، وجعل لکم السمع والابصار والافئدہ۔ اللہ فرماندے نے اسی نو دیکھن واسطے اکھاں دتیاں تے سنن واسطے کان دتے، اور حضرت انسان نو سمجھن واسطے اللہ پاک فرماندے نے اساں دل دے دتے۔ اللہ جی انیاں نعمتاں کیتیاں نے تقاضا کیے، اللہ پاک فرماندے نے اساں نعمتاں کیتیاں نے اساں چاہنے ہاں لعلکم تشکرون، تاکہ ساڈے بندے شکر گزار بن جان، ساڈے بندے ساڈے سامنے سجدہ ریز ہون والے بن جان، ساڈے بندے اپنے رب نو سانو منان والے بن جان۔ اللہ پاک دے قرآن دا ایک دوسرا مقام اللہ فرماندے نے فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ پاک فرماندے نے میرے بندیو میرے شکر گزار بن جاؤ اور میری نہ شکری تو رک جاؤ، میں رب رحمان نعمتاں دا نزول بھی کراں گا تے تانوں اپنے قریب بھی کر لواں گا۔ اگر تسی نہ شکریاں کرو گے پھر عذاب بھی آن گے تے نعمتاں بھی ختم ہو جان گیاں۔ آنا میرے برادر غور کرنا شکر دا معنی کی ہوندا ہے؟ شکر دا معنی ہے آسان الفاظ دے اندر حضرت انسان نعمت نو پہچان لوے، نعمت دین والے نو یاد رکھے تے نعمت دا صحیح استعمال کرے۔ اے شکر ہے کہ نعمت نو پہچاننا اور نعمت عطا کرنے والے نو یاد رکھنا اور نعمت دا صحیح استعمال کرنا، اے آسان الفاظ دے اندر شکر دا معنی ہے۔ اور اسلامی تعریف جڑی ہے شکر دی او اے ہے کہ انسان دے دل، زبان اور عمل دے نال اللہ رب العالمین دیاں نعمتاں دا اعتراف کرنا، یعنی کہ دل دے نال حضرت انسان دا اے تسلیم کرنا کہ جنیاں بھی نعمتاں نے نا اے رب رحمان دی طرفوں میرے اتے نازل ہوئیاں نے، اور رب دا قرآن اعلان کر رہے ہیں وَمَا بِكُم مِّن نِعْمَةٍ فَمِنَ اللَّهِ۔ حضرت انسان تے جتنیاں بھی نعمتاں نے نا اے ساریاں دیاں ساریاں اللہ پاک دی طرفوں نازل ہوئیاں نے۔ اے شکر دا معنی ہے کہ دل دے نال حضرت انسان دا تسلیم کرنا کہ نعمت اللہ رب العالمین دی طرفوں آئی ہے، اور دوسری چیز زبان دے نال الحمدللہ کہنا اور تعریف والے مزید کلمات پڑھنا، اور تیسری چیز عمل دے نال نعمت نو اللہ رب العالمین دی اطاعت دے اندر استعمال کرنا۔ اے تین چیزاں مل کے شکر بند ہے، دل، زبان اور اسی طرح
انسان دے نیک اعمال ਇਹ ਜਦੋਂ ਤਿੰਨ ਚੀਜ਼ਾਂ ਮਿਲਦੀਆਂ ਨਾ ਫਿਰ ਸ਼ੁਕਰ ਦਾ ਮਾਨਾ ਪੂਰਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਔਰ ਇਸ ਸ਼ੁਕਰ ਦਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੈ ਕਿ ਦਿਲ ਦੇ ਨਾਲ ਵੀ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕੀਤਾ ਜਾਏ ਔਰ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਵੀ ਅੱਲਾਹ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕੀਤਾ ਜਾਏ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਜਿਸਮ ਦੇ ਆਜ਼ਾ ਦੇ ਨਾਲ ਵੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕੀਤਾ ਜਾਏ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇਨਸਾਨ ਕੋਲੋਂ ਤਕਾਜ਼ਾ ਕੀਤਾ ਔਰ ਇਹ ਸ਼ੁਕਰ ਅੰਬਿਆ ਦੀ ਸੁਨਨਤ ਵੀ ਹੈ। ਜਿਹੜਾ ਵੀ ਨਬੀ ਆਇਆ ਹੈ ਨਾ ਉਹਦੇ ਨਬੀ ਤੇ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਆਪਣੇ ਨਬੀ ਤੇ ਨੇਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਕਰਦਾ ਸੀ ਤੇ ਨਬੀ ਆਪਣੇ ਰੱਬ ਦਾ ਸ਼ੁਕਰ ਬਜਾ ਲਿਆਇਆ ਕਰਦਾ ਸੀ ਔਰ ਇਸ ਦੇ ਬਦਲੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਔਰ ਕਰੀਬ ਕੀਤਾ ਕਰਦਾ ਸੀ ਔਰ ਦਰਾਜਾਤ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਕਰਦਾ ਸੀ। ਇਹ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦਾ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਨਬੀਆਂ ਤੇ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਜਦੋਂ ਨੇਮਤਾਂ ਦਾ ਨਜ਼ੂਲ ਕੀਤਾ ਤੇ ਨਬੀ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੇ ਸ਼ੁਕਰਗੁਜ਼ਾਰ ਬਣੇ ਨੇ, ਫੌਰਨ ਹੀ ਸ਼ੁਕਰ ਵਾਲੇ ਕਲਮੇ ਬੋਲੇ ਨੇ। ਆ ਵੇਖਣਾ ਰੱਬ ਦਾ ਨਬੀ ਹੈ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ। ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ 80 ਸਾਲ ਤੋਂ ਉੱਤੇ ਉਮਰ ਹੋ ਗਈ ਹੈ, ਹਾਲੇ ਤੱਕ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਔਲਾਦ ਅਤਾ ਨਹੀਂ ਫਰਮਾਈ। ਬੁੱਢਾ ਹੋ ਗਿਆ ਨਾ ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ, ਵਾਲ ਸਫेद ਆ ਗਏ ਨੇ ਔਰ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਕੋਲ ਦੁਆਵਾਂ ਕਰਦਾ ਰੱਬੀ ਹਬਲੀ ਮਿਨਸ ਸਾਲਿਹੀਨ। ਅੱਲਾਹ ਸੋਨਿਆ ਮੈਨੂੰ ਨੇਕ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾ, ਮੈਨੂੰ ਨੇਕ ਤੇ ਸਾਲੇ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾ। ਇਹ ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ ਰੱਬ ਕੋਲ ਦੁਆਵਾਂ ਕਰ ਰਿਹਾ ਔਰ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਨੇ ਫਿਰ ਦੁਆਵਾਂ ਕਬੂਲ ਕੀਤੀਆਂ ਨਾ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਫਬਸ਼ਰਨਾਹੂ ਬਿਗੁਲਾमिन ਹਲੀਮ। ਅਸੀਂ ਆਪਣੇ ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਦੁਆ ਨੂੰ ਸੁਣਿਆ ਵੀ ਔਰ ਉਹਨੂੰ ਇੱਕ ਬੇਟੇ ਦੀ ਖੁਸ਼ਖਬਰੀ ਵੀ عطا ਕਰ ਦਿੱਤੀ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਇਨਾਮ ਆਪਣੇ ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਕੀਤਾ ਨਾ ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਨੇ ਇਹ ਅਲਫਾਜ਼ ਬੋਲੇ ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਅਲਹਮਦੁਲਿल्लाहिल्लज़ी वहबली अलल किबरी इस्माईल व इसहाक। नबी इब्राहिम फरमांदे ने सारियां तारीफां उस जात दियां ने, उस रब रहमान दियां ने जिस रब रहमान ने मैनू बुढ़ापे दी उम्र दे अंदर, मैं बुढ़ा होया इब्राहिम, इस उम्र दे अंदर अल्लाह पाक ने इस्माईल भी दिता है ते इसहाक भी दिता है ते फौरन ही रब दियां तारीफां भी नाल कर दित्तियां, शुक्रगुजारियां भी कीतियां, तारीफां भी कीतियां। इन्ना रब्बी लज़मीउद दुआ। नबी इब्राहिम ने लोगों को दरस भी दे दिता कि मेरा रब दुआवां नूं सुनन वाला भी है ते दुआवां नूं कबूल करन वाला भी है। ये नबी इब्राहिम ने जड़ा लफज बोलिया अल्हम्दुलिल्लाह, सारियां तारीफां अल्लाह रब रहमान वास्ते ने। ए नबी इब्राहिम अल्लाह पाक ने नेमत दिती है नाम शुक्र दे कलमे बोल रहे हैं। आ वेखना दूसरा नबी हजरत सुलेमान अलैहिस्सलाम, अल्लाह पाक ने बड़ी वड्डी बादशाहत दी है, अल्लाह पाक ने बड़े ही करम कीते हुए ने। सुलेमान अलैहिस्सलाम परिंदियां ते भी हुक्मरानी करते ने, सुलेमान अलैहिस्सलाम जिन्नां ते भी हुक्मरानी करते ने, सुलेमान अलैहिस्सलाम जानवरां ते भी हुक्मरानी करते ने। आना मेरे बरादर सुनना, अल्लाह पाक ने हजरत सुलेमान नबी ते बड़ियां ही नेमतां कीतियां होईयां ने। एक जदों चूंटी वाला वाकया पेश आया ना, जदों हजरत सुलेमान अलैहिस्सलाम दा लश्कर जा रहा सी ते चूंटी अपनी नाल दियां दोस्तां नूं कहंदी है ओ सुन लो सुलेमान दा लश्कर आ रहा है, या अय्युहन नमलु दुखुलू मसाकिनकुम, तुसीं अपनियां बिल्लां दे अंदर दाखिल हो जाओ, अपने जेड़े तुसीं घर बनाए होए ने उनदे अंदर दाखिल हो जाओ। ला यहतिमन्नकुम सुलैमानु व जुनूदुहु व हुम ला यशउरून।
کہیں ایسا نہ ہوئے کہ سلیمان تے اوندا لشکر تونوں اپنے پیراں دے اندر روند دے تے انہاں نوں پتہ ہی نہ چلے۔ تے سلیمان علیہ السلام نے جدوں یہ گل سنی نا تے فوراً ہی مسکرا پے اور فوراً ہی رب العالمین دا شکر کیتا نا تے کہندے کی نے ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی۔ رب رحمان جی مینوں توفیق دیو نا کہ میں تہاڈیاں نعمتاں تے شکر گزار بن جاواں، میں تہاڈیاں نعمتاں دے بدلے شکر کرن والا بندہ بن جاواں۔ ا ویکھنا پھر او وی واقعہ آیا نا، حضرت سلیمان پوچھدے نے ملکہ بلقیس دا تختو دے آن تو پہلے پہلے کون ایتھے لے آئے گا؟ تے ایک وچوں کہن والا کہندا ہے قال الذی عندہ علم من الکتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک فلما رآہ مستقرا عندہ قال هذا من فضل ربی۔ سلیمان علیہ السلام نے سوال کیتا، ایک کہن والا کہن لگا اے سلیمان نبی جی تسی انج کر کے اکھاں چمکو گے نا تے اس تو پہلے میں ملکہ بلقیس دا تخت ایتھے لے آواں گا۔ تے سلیمان علیہ السلام نے انج کر کے اکھاں بند کر کے دوبارہ کھولیاں نا، ملکہ بلقیس دا تخت سامنے موجود ہے۔ تے سلیمان علیہ السلام نے فوراً یہ شکر والے کلمے بولے نا، آندے نے ھذا من فضل ربی، اے میرے رب رحمان دا فضل ہے، لیبلونی اشکر ام اکفر۔ سلیمان علیہ السلام کہندے نے اللہ پاک تے اپنے بندیاں نو آزماندا ہے، اللہ اپنی نعمتاں دا نزول کر کے آزماندا ہے کہ میرا بندہ میرا شکر گزار بندا ہے یا پھر میرا نا شکرا بن جاندا ہے۔ اے سلیمان علیہ السلام نے الفاظ بولے نے، شکر کر کے فوراً ہی کی کہندے نے اللہ پاک نعمتاں دا نزول کردا ہے اور پھر اپنے بندیاں نو آزماندا ہے کہ میرا بندہ میرا شکر گزار بندا ہے یا پھر میرا نافرمان بندا ہے۔ اور تیسرا نبی حضرت لقمان علیہ السلام اللہ پاک نے حکم دیتا اپنے نبی نو، اعلان کی ہو رہے وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ۔ اللہ پاک فرماندے نے اے لقمان تو شکر گزار بن جا، تو اللہ رب رحمان دا شکر کرنے والا بن جا۔ وَمَن يَشْكُرُ فَإِنَّمَا يَشْكُرُ لِنَفْسِهِ۔ اللہ فرماندے نے جڑا اللہ رب رحمان دا شکر گزار بنے گا نا تے فائدہ کل قیامت والے دن انہوں ہی ہونا ہے۔ وَمَن كَفَرَ فَإِنَّ رَبِّي غَنِيٌّ کریم۔ جڑا رب دیاں نعمتاں آن دے باوجود اللہ پاک دیاں نہ شکریاں کر دے تے اللہ پاک فرماندے نے میں بے پرواہ، مینوں کوئی ضرورت نہیں دیو میری نہ شکری کر لے، مینوں کوئی فرق نہیں پیندا۔ اگر یہ شکر گزار بند ہے تے میں دے درجات بلند کراں گا، میں دے تے نعمتاں دا نزول کراں گا، فائدہ انہوں ہی ہوئے گا۔ اگر نہ شکری کرے گا میں رب نو اندی نہ شکری دی کوئی ضرورت ہی نہیں دی، میں رب اندے تو بے پرواہ ہاں۔ اے رب رحمان اعلان کر رہی اور آنا میرے ویرا سنم تیرے میرے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر اللہ پاک نے بڑیاں رحمتاں کیتیاں نے، بڑیاں برکتاں کیتیاں نے، بڑیاں شانہ والا، بڑیاں مقامہ والا اور بڑیاں عظمتاں والا اپنے پیغمبر نو بنایا، لیکن میرے رب نے رب رحمان دیاں انیاں نعمتاں ہون دے باوجود میرے نبی نے رب رحمان دا پھر بھی شکر کیتا ہے۔ سن میرے ویرا اے او نبی جن دے بارے رب دا قرآن کہہ رہے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔
اللہ پاک فرماندے نے اسی اپنے نبی دے پچھلی ساری زندگی دے گناہ اور اگے جڑے زندگی دے اندر ہونے نے وہ بھی سارے گناہ معاف فرما دیتے نے، اسی اپنی نعمتاں تمام کر دتیاں نے اپنے نبی تے، اسی اپنے نبی نو سیدھے رستے دی رہنمائی کر دیتی ہے۔ او نبی ساری رات رب رحمان دے سامنے کھلو کر کے رویا کردے اور کنا روندے۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے نبی دے پیر سج جایا کر دے سی، میرے نبی انی دیر رات نو قیام کیتا کر دے سی۔ او نبی جن دے گناہ بھی معاف نے، نعمتاں بھی اللہ پاک نے اپنے نبی تے بڑیاں کیتیاں ہوئیاں نے، نبی نو سیدھے رستے دی ہدایت بھی مل چکی ہے۔ او نبی انہاں ایڈیاں وڈیاں نعمتاں دے بدلے اتنا شکر کر رہا ہے کہ رب دے قرآن نو کہنا پہ گیا یا ایھا المزمل، اے چادر اوڑھنے والے، قم اللیل الا قلیلا، تو رات نو قیام بڑا کرنا ہے، تھوڑا جا قیام نو کٹا دے، ادھی رات قیام کریا کر یا ادھی رات تو بھی کٹ کریا کر، انہاں میرے نبی انہاں قیام نہ کریا کرو۔ او نبی اللہ پاک نے بڑیاں رحمتاں کیتیاں نے، بڑیاں برکتاں کیتیاں نے، لیکن میرے نبی انہاں رحمتاں تے برکتاں دے بدلے، انہاں نعمتاں دے بدلے رب رحمان دا بڑا ہی شکر کردے نے۔ میرے نبی کھانا کھاندے نا تے کھانا کھان تو بعد بھی رب دا شکر ادا کردے، الحمدللہ الذی اطعمنی ھذا، شکر والے کلمے میرے نبی نے اپنی امت نو سکھلائی۔ اوے تم ہی کھانا کھائے نا تے رب رحمان دا شکر کریا کرنا، کیونکہ کھانا رب رحمان دی توفیق تو بغیر تو میسر بھی نہیں کر سکنا سیم۔ اگر اللہ پاک نہ چاہتا تو لقمہ اٹھا کر کے اپنے منہ تک بھی نہیں لے آ سکنا سیم، اگر اللہ نہ چاہتا اس لقمے نو تو ہضم بھی نہیں کر سکنا سیم۔ اے ساریاں نعمتاں رب رحمان نے کیتیاں ہی نام تے میرے نبی طرح اپنے رب دا شکر گزار بن۔ میرے نبی کھانا کھا رہے نے، کھانے تو بعد بھی رب دا شکر کر رہے نے، الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے ساریاں تعریفاں اس رب رحمان دیاں نے جس رب رحمان نے مینوں اے کھانا کھلایا ہے، جس رب رحمان نے مینوں اے رزق دیتا ہے، میری کسی قوت دے طاقت تو بغیر مینوں کھانا کھلایا ہے۔ میرے نبی لباس پہن رہے نے تے لباس پہن تو بعد بھی دعا پڑھ رہے نے، الحمدللہ الذی کسانی ھذا الثوب ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے ساریاں تعریفاں اس رب رحمان دیاں نے جس رب رحمان نے مینوں لباس پہنایا ہے۔ الغرض جننے بھی نبی صلی اللہ علیہ وسلم کم کر رہے نے جڑیاں رب العالمین نے نعمتاں کیتیاں ہوئیاں نے، انہاں نعمتاں دے بدلے نبی صلی اللہ علیہ وسلم اپنی زندگی دے اندر رب دا شکر بھی ادا کر رہے ہیں۔ کیونکہ شکر رب العالمین نو بڑا پسند ہے۔ اللہ پاک دے قرآن نے کہا نا واللہ یحب الصابرین، اللہ پاک واللہ یحب الشاکرین، اللہ پاک شکر کرنے والے نو پسند کردا ہے۔ جڑا رب رحمان دا شکر گزار بن جائے نا اللہ رب العالمین اون دے نال محبت کردا ہے۔ اے رب دے قرآن نے اعلان کیتا ہے اور میرے نبی نے رب العالمین دے شکر دا حق ادا کر چھڈیا ہے۔ جیڑا بھی کم کر رہے نے تعریفاں کر رہے نے رب رحمان دیاں تعریفاں والے کلمات بول رہے نے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے اور میرے واسطے بھی سبق اے ہوئی ہے کہ رب العالمین دیاں نعمتاں تے شکر کرنے والے بن جائیے۔ رب العالمین نے اچھا لباس دیتا ہے تے رب العالمین دا شکر ہوئے،
رب رحمان نے اچھا کھانا کھلایا ہے رب العالمین دا شکر ہوئے اللہ رب العالمین نے مال وافر دیتا ہے اللہ رب رحمان دا شکر ہوئے اللہ رب العالمین نے اچھا کر بار دیتا ہے رب رحمان دا شکر ہوئے آج سنو سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ دی حدیث کہ اللہ پاک نے بنی اسرائیل دے 3 بندیاں نو نعمتاں دا نزول کر کے آزمایا رب رحمان نے انہاں نو چیک کرنا چاہیا کہ ساڈے بنے نے کہ نہیں بنے اے 3 بندے انہاں نو ایک نو کوڑ دی بیماری ہے اور دوسرا او والا تو گنج ہے اور تیسرا نبین ہے اے 3 بندے نے اللہ رب العالمین نے آزمائش دا ویلا لے آندا ہے ایک فرشتہ آن والا انہاں کول آیا اور آ کے سوال کر رہے پہلے کوڑ والے کول آیا اور کوڑ والے کول آ کے سوال کیتا ہے اے کوڑ دی بیماری والے تو میرے کول سوال کرنا میرے کول کچھ منگ میں تینوں وہ چیز دیاں گا اے کوڑ دی بیماری والا کہن لگا مینوں کوڑ دی بیماری ہے جن دی وجہ تو مینوں بندے نا پسند کر دینے تساں انج کرو میرے واسطے دعا کرو میری کوڑ دی بیماری میرے تو دور ہو جائے فرشتے نے اندے جسم دے انج کر کے ہاتھ پھیریا نا اللہ رب رحمان نے انہوں شفاواں عطا فرما دیتیاں کوڑ دی بیماری دور کر دیتی نا اور پھر فرشتے نے سوال کیتا مال دے بارے بھی سوال کر میں تینوں مال بھی دیاں گا انہیں کیا مینوں ایک اونٹنی چاہی دیئے فرشتے نے ایک اونٹنی نو دے دیتی حاملہ اونٹنی سی بچہ جنم دین والی اسی طرح اس تو بعد فرشتہ دوسرے گنجے پن والے کو لایا انہوں بھی آ کر کے انجی سوال کیتا اے منگن والے کچھ منگ میں تینوں لے کر کے دیاں گا ایک گنجا پن والا کہندا گنجا آدمی کہندا مینوں میرے بال بڑے پسند نے تو انج کرو دعا کرو میرے بال آ جان میرے بال نہیں تے بندے میرے تو نفرت کر دینے فرشتے نے انج کر کے اندے سر تے ہاتھ لایا نام اللہ پاک نے انہوں بال بھی عطا فرما دیتے اور پھر فرشتے نے انہوں کیا مال دے بارے سوال کرنا انہیں کیا منوں گائیں چاہی دیے فرشتے نے انہوں حاملہ گائیں دے دیتی پھر اسی طرح تیسرے بندے کول گیا نام جڑا نبینا سی اندے کول بھی انجی سوال کیتا انہیں کیا منوں اکھاں چاہی دیا نے منوں بنائی چاہی دیے دعا کرو اللہ پاک منوں بنائی دے دوے میری آنکھاں تو نظر آنا شروع ہو جائے فرشتے نے انج کر کے ہاتھ پھیریا نا اللہ پاک نے انہوں اکھاں والی نعمت دے نال نواز دیتا اور پھر فرشتے نے اندے کولوں بھی مال دا سوال کیتا نا انہوں ایک حاملہ بکری دے دیتی وقت گزردا گیا اے جڑا کوڑ دی بیماری والا انہیں ایک اونٹنی لئی سی اس اونٹنی دی برکت نال اللہ پاک نے اندے کول اونٹ ہی اونٹ کر دیتے انہیں ایک بچہ دیتا اس تو بعد بچے ہوندے گئے اونٹنیاں دی وادی بن گئی اسی طرح جڑا گائیں والا سی اندے کول بھی گاواں دی وادی بن گئی بکریاں والا سی بکریاں دا اجڑ بن گیا ہن آزمائش دا ویلا آ گیا نا اللہ رب رحمان دے آزمان دا ویلا آ گیا نا اللہ پاک نے فرشتے نو پھر دوبارہ فقیر والی حالت دے اندر بھیجیا بڑا فقیر بن کر کے فرشتہ انہاں کول آیا نا پہلے کوڑ والے کول آیا نا تے اندے کول سوال کیتا میں ایک مسافر ہاں سفر کرنا چاہنا ہاں مینوں انہاں کو مال دے دے کہ میں اپنے گھر تک چلا جاواں مینوں انہاں کو مال دے دے جڑا میرے گھر تک مینوں کافی ہو جائے اے اگوں کہندا میرے تے پہلے ہی بڑیاں ذمہ داریاں نے میں تینوں مال کتھوں دیاں میں تیرے نال تعاون کتھوں کراں اے فقیر کہندا جڑا فرشتہ فقیر بن کے آیا سی کہن لگدا کہ تم ہی کل ایویں ہی سی تینوں کوڑ دی بیماری سی اللہ پاک نے تینوں تندرستیاں دے دتیاں اللہ پاک نے تینوں مال بھی وافر دے دیتا اے کوڑ والا کہندا نہیں تو تے جھوٹ بولنا میں تا جدی پشتی امیر ساں جھوٹ بولیا نا جھوٹ تے پھر فرشتے نے فوراً ہی دے واسطے بد دعا کیتی فرشتہ کہندا اگر تو جھوٹ بول رہے تے اللہ پاک تیرے کول تیرا سارا مال ہی تباہ و برباد کر دے تے دوبارہ تینوں اس حالت دے اندر ہی لٹا دے انہیں رب رحمان دیاں نعمتاں دی نہ شکری کیتی رب رحمان دیاں نعمتاں دی نہ قدری کیتی ادھروں اے فقیر دے دعا کرن دی دیر سی اللہ پاک نے سارا مال بھی
تباہ و برباد فرما دیتا, تینوں دوبارہ کوڑ والی حالت دے اندر پہنچا دیتا. پھر فرشتہ دوسرے گنجے آدمی کول گیا, اندے کول جا کر کے سوال کیتا, میں ایک مسافر ہاں اور میرے کول مال ختم ہو گیا, مینوں انہاں کو مال دے دے جڑا مینوں کر جان تک کافی ہو جائے. اے بھی کہندا ہے میرے تے بڑیاں ذمہ داریاں نے, میں اور بھی اپنے بیوی بچیاں دے حقوق پورے کرنے ہوندے نے, میں تیرے نال تعاون کتوں کراں, تینوں مال کتوں دیاں. فرشتے نے ان فقیر نے انہوں بھی وہی گل کیتی بھی کل تم ہی گنجا سیم, تیرے کول بھی کچھ نہیں سی, لوگ تیرے نال نفرت کرتے سی, تے اج رب رحمان نے تینوں اتنا کچھ دے دیتا ہے. انہیں بھی جھوٹ بولیا, کہندا نہیں نہیں تو تے جھوٹ بولنا ہے, میں تو اپنے باپ دادے تو ہی میر چلدا آ رہا ہاں. فرشتے نے اندے واسطے بھی بد دعا کیتی نا, اگر تو جھوٹ بول رہے ہیں تے اللہ پاک تینوں دوبارہ اس حالت دے اندر ہی لٹا دے وے. تے اندے نال وی انج ہویا, ساریاں گائیاں والا مال تباہ و برباد ہو گیا اور اللہ پاک نے دوبارہ گنجے پن دی حالت دے اندر لٹا دیتا. اے فرشتہ تیسرے بندے کول آیا نا, جڑا بندہ اکھاں تو نہ بینا سی, انہوں اکھاں والی نعمت مل چکی سی. اندے کولوں انہیں سوال کیتا, میں ایک مسافر ہاں, میرے کول مال ختم ہو گیا, مینوں انہاں کو مال دے دے کہ میں اپنے گھر تک چلا جاواں. اے نبینا آدمی کہندا ہے جنوں اکھاں والی دولت مل چکی ہے, کہندا ہے سارا مال ہی تیرا ہے, جنہ بھی تیرا دل کردا ہے تو لے جا. انہیں رب العالمین دیاں نعمتاں دے طور تے شکر گزاری کی تھی. کہندا ہے کل میں بھی ایویں سی ماڑا بندہ سی, مینوں تاں اکھاں تو بھی نظر نہیں آندا سی, اللہ پاک نے میرے تے اتنا کرم کیتا ہے, مینوں اکھاں بھی دے دتیاں نے, مینوں اتنا مال بھی دے دیتا ہے, جا جنہ تیرا دل کردا ہے لے جا. اور اس فقیر نے اتھے کھلو کے انہوں کیا, اللہ پاک نے تنوں تین بدیاں نو آزمایا سی, کوڑ والے نو, گنجے پن والے نو اور اسی طرح نبینے نو, اور تیرے نال دے جڑے دو آدمی نے او امتحان دے اندر فیل ہو گئے نے اور تو کامیاب ہو گئے. جا اے مال بھی تیرا ہے اور اکھاں والی نعمت بھی تیرے کول موجود رہے گی, کیونکہ رب دے قرآن نے کہا نا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. میرے بندے ہو, اگر میرے شکر گزار بن جاؤ گے میں رب رحمان اور عطا کراں گا, اور اگر میریاں نا شکریاں کرو گے تے میں رب رحمان نے جڑا مال دیتا ہے وہ بھی واپس لے لواں گا. اب ویکھنا نا شکری کرنے والی قوم حضرت عیسیٰ علیہ السلام دی رب رحمان دا قرآن کہہ رہی, عیسیٰ علیہ السلام کل عیسیٰ نبی دی امت جڑی یہ سوال کر رہی ہے, تو اپنے رب نو کہنا ساڈے کول آسمان تو پکیا پکایا کھانا آیا کرے, اسیں او کھانا کھاواں گے تے اسیں تیرے رب نو من لواں گے. رب دے قرآن نے میں نقشہ کھچائی, اذ قال الحواریون یا عیسیٰ ابن مریم هل یستطیع ربک ان ینزل علینا مائدۃ من السماء قال اتقوا اللہ ان کنتم مومنین. عیسیٰ نبی نو کہندے نے عیسیٰ نبی جی اللہ پاک کو لے سوال کر دے وہ, اللہ پاک کے سوال رکھ دے وہ اور اے مطالبہ کر لو, اللہ پاک اگر سانو آسمان تو پکیا پکایا کھانا بھیجے گا تے اسیں تیرے رب نو من لواں گے. اللہ پاک کہندے نے عیسیٰ نبی نے جدوں رب رحمان نو کیا نا تے اللہ پاک نے فوراً عیسیٰ نبی نو کیا نا, قال اللہ انی منزلها علیکم. اللہ پاک فرماندے نے اے عیسیٰ نبی اسیں انہاں نو مال تاں دے دیواں گے, کھانا انہاں تو آسمان تو آئے گا انہاں دے واسطے, لیکن ایک گل یاد رکھنا فَمَن یکفر بعد منکم فإنی اعذبہ عذابا لا اعذبہ احدا من العالمین.
لیکن عیسیٰ نبی یہ بھی گل یاد رکھنا اگر رب رحمان انہاں تے نعمت کر دے اور اس تو بعد رب رحمان دیاں نا شکریاں کرن اللہ پاک فرماندے نے انہاں تے ایسا عذاب آئے گا ایسا عذاب آئے گا اللہ فرماندے نے اس تو پہلا کسے ایک کتے بھی یا عذاب نہیں آیا ہوئے گا اور تفسیر دے اندر لکھیا انعام اللہ رب رحمان نے 40 دن انہاں اتے کھانا نازل فرمایا انج کر کے بدلاں دے سائے دے اندر انہاں دے واسطے آسمان تو کھانا اتردا رہیا 40 دن کھانا اتریا لیکن رب رحمان نے کھانا اتارن تو پہلا 2 شرطاں بھی رکھیاں سی ایک اے جنہ کھانا کھادا جائے کھا لینا باقی سارا چھڑ دینا کر لے کہ نہیں جانا اور دوسری بات ایتھوں فقیر تے محتاج ہی کھائے گا مسکین بندہ کھائے گا ماڑا بندہ کھائے گا تگڑا بندہ یہ آسمانی کھانا نہیں کھائے گا وہ اپنے کاری کھائے گا انہاں نے رب رحمان دی اس نعمت دی نا قدری کی تھی دوواں شرطاں نو نہ منیا کھانا بچ جاندا تے کر بھی لے کے چلے جاندے اور اسی طرح ہی کھانا جڑا امیر بھی کھانا آ جاندے رب رحمان نے ماڑے بندیاں نو کیا سی لیکن امیر بھی ایتھے ہی کھانا آ جاندے پھر رب رحمان نے انہاں اتے عذاب لیاندا نا مفسرین لکھ دینے انہاں دا سارا جسم انسان ورگا سی رب رحمان نے انہاں دے دڑ خنزیر دے بنا دیتے اللہ پاک نے صرف چہرہ جڑا او خنزیر دا بنا دیتا اور باقی سارا دا سارا جسم انسان دا سی استغفر اللہ اے نعمت دی نا قدری کرن دا بدلہ ملیا اس قوم اور اے ہوئی رب دا قرآن اعلان کر رہے ہیں وَلَا اِن كَفَرْتُمْ اِنَّ عَذَابِي لَشَدِيد اگر تسی کفر کیتا اگر تسی ناشکری کیتی تو پھر میرا عذاب بڑا سخت جے میں وہ نعمت نو چھین بھی لینے اس نعمت نو واپس بھی لے لینے اور اسی طرح پھر میرا بڑا ہی سخت عذاب آئے گا اور اس قوم تے رب رحمان دا عذاب آیا بھی کیونکہ انہوں نے رب رحمان دی نعمتاں دی ناشکری کیتی سی آ میرے برادر نہ شکری چھڑ دے تے شکر گزار بن جا تینوں اچھا کھانا میسر ہو جائے نا تے شکر کریا کر اچھا لباس رب رحمان دے دے تے شکر کریا کر اچھا پہنن نو مل رہے شکر کریا کر کھان پین نو مل رہے شکر کریا کر اور تینوں رب نے گھر بار سونا دیتا ہویا شکر کریا کر شکر والا کلمہ نال رکھیں گا رب العالمین نعمتاں دے اندر اضافہ کرتا جائے گا اے شکر دے فائدے ہون گے آ سن شکر دے کنے فائدے ہون گے پہلا تینوں فائدہ جڑا ہوئے گا نا اے ہوئی آیت دے اندر جڑا اللہ رب رحمان نے فرمایا لا ان شکرتم لا ازیدنکم اگر تسی شکر کرو گے تے میں اور زیادہ عطا کراں گا تے دوسرا فائدہ کہ جدوں تو رب رحمان دا شکر کریں گا تیرے دل نو سکون ملے گا تیرے دل نو اطمینان ملے گا تینوں بڑا اچھا کھانا لبے کھانا کھان تو بعد تو پڑھے گا الحمدللہ اوے کلمہ بڑیاں برکتاں والا اوے کلمہ بڑیاں شاناں والا اوے آ سننا میرے پیغمبر دا فرمان سن لے اللہ دے پاک پیغمبر فرماندے نے الحمدللہ تملأ المیزان کل قیامت دے دن جدوں ترازو قائم ہوئے گا نا تینوں نیکیاں دی لوڑ پینی اوتے پھر نیکیاں لبدا پھرے گا اے نیکی کما کر کے جانا اے شکر والے بول بولیا کر کیا کرنا الحمدللہ اللہ دے پاک پیغمبر فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا رب رحمان ترازو نو الحمدللہ دی برکت دے نال ہی بھر دے گا ترازو دے اندر جدو الحمدللہ والا تیرا بول رکھیا جائے گا نا ترازو فل پڑیا جائے گا انیاں برکتاں تے شانہ والا ایک کلمہ اور ایک کلمات تم ہی بولیا کر تم ہی میرے نبی دی طرح اچھا لباس پہنے کیا کر الحمدللہ الذی کسانی ھذا الثوب ساریاں تعریفاں اس مالک رحمان دیاں نے جن نے مینوں یہ لباس پہنایا ہے الحمدللہ الذی منی ہازم ساریاں تعریفاں اس خالق کائنات دیاں نے جن نے مینوں ایک کھانا کھلایا ہے اوے دودھ پیویں نا پھر بھی رب دا شکر کریا کر اچھا کھانا کھائیں پھر بھی رب دا شکر کریا کر الغرض رب دا شکر کردا رہے گا تینوں فائدہ یہ ہوئے گا کہ رب رحمان تیریاں نعمتاں دے اندر بھی اضافہ کرے گا اور دوسرا فائدہ دل دا سکون بھی ملے گا بڑا قرار آئے گا جدوں تو پڑھے گا الحمدللہ
الحمدللہ بڑا اطمینان ملے گا۔ اور تیسرا فائدہ اللہ رب رحمان دی محبت حاصل ہوئے گی، رب دے قرآن دا مقام واللہ یحب الشاکرین، اللہ فرماندے نے اللہ شکر کرن والیاں نو پسند کردا ہے، اللہ پاک انہاں بندیاں نو پسند کردا ہے جڑے اے کلمات بول دے نے۔ اوے دنیا دے اندر رب دی محبت بھی مل گئی تے قیامت دے اندر ترازو بھی پریا گیا، اے شکر دے فائدے آنا۔ چوتھا فائدہ نیکیاں دی حفاظت بھی ہوئے گی، نعمتاں دی حفاظت بھی ہوئے گی۔ اوے تو شکر کرے گا رب رحمان نعمت چھینے گا نہیں بلکہ نعمت دے اندر اضافہ کر دے گا۔ اور پنجواں فائدہ مصیبتاں آسان ہو جان گیاں تے عذاب بھی نہیں آئے گا۔ اللہ پاک دا قرآن کہندا ہے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم، اللہ پاک فرماندے نے اگر اے بندے شکر گزار بن جان، اگر اے بندے ایمان لے آمن تے شکر گزار بن جان، اللہ رب رحمان انہاں نوں تے کدی بھی عذاب نہیں لے آئے گا۔ اج اسی اس شکر نو چھڈ دیتا ہے تے پھر ویکھ رہے اسی ساڈے تے عذاب کیویں آ رہے ہیں۔ ماڑا بندہ پسیا ہی جا رہا ہے، پسیا ہی جا رہا ہے، مہنگائی اتنی ہو گئی ہے کہ ماڑے بندے دی زندگی گزارنی مشکل ہو گئی۔ اے نقصان صرف ایندا یہ کہ اسی شکر کرنا چھڈ دیتا ہے۔ جڑا بندہ اچھا کھاندا پیندا بھی ہے نا، گھر دے اندر بہترین کھانا پینا موجود ہے، اندے کول بھی پوچھ لو کیویں دے دن گزر رہے نے، وہ بھی کہے گا بس جی تکا لگا ہی ہویا ہے۔ او میرے برادر اے کلمات رب رحمان نو پسند نہیں۔ تو جدو اپنے تو نیچے دیکھے گا نا، اور اصول بھی ایک ہوئی ہے کہ زندگی گزاردیا ہویا معاملات دے اندر اپنے تو تھلے والے نوں ویکھنا چاہیے۔ جدو تو تھلے دیکھیں گا نا جنہوں ایک وقت دی کھانا بھی میسر نہیں ہوندا تے تینوں کھانا میسر ہو گیا، پھر تیرا منہ تیری زبان خود بولے گی الحمدللہ۔ جدو تو دیکھیں گا نا کسے بندے نوں کپڑے نہیں ملتے پان واسطے اور تینوں رب رحمان نے سردیاں دے اندر اتنا بہترین لباس دتا ہویا ہے، پھر تیرا منہ خود ہی بولے گا الحمدللہ۔ جدو تو اپنے تھلے والے نوں دیکھیں گا پھر یہ کلمات خود بخود بولے گا، اور پھر رب دے عذاب نہیں آن گے۔ رب دا قرآن کہہ رہے ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم، اگر اے بندے ایمان لے آمن تے رب العالمین دے شکر گزار بن جان، اللہ پاک فرماندے نے پھر رب رحمان انہاں تے عذاب نہیں لے آئے گا، پھر عذاب نہیں آن گے، مصیبتاں بھی آسان ہو جان گیاں، مشکلات بھی اللہ رب رحمان دور کر دے گا۔ کام صرف اتنا ہی کہ شکر کرنا پینا ہے، شکر والے کلمات اپنی زبان تے لے آنے پینے نے تے رب العالمین خود بخود ہی برکتاں بھی فرمائے گا، رحمتاں بھی کرے گا اپنے بندیاں دے اتے، اور اسی طرح نعمتاں دا بھی نزول فرمائے گا۔ اور اسی طرح چھٹا جڑا فائدہ ہے کہ رزق دے اندر برکت ہو جاندی، جڑا بندہ رب العالمین دا شکر کردا ہے نا، انہوں گھٹ کھانا بھی لب جائے، اندے کو تھوڑا کھانا بھی ہوئے، اللہ رب رحمان اندے تھوڑے کھانے دے اندر ہی اتنی برکت کر دیندا ہے کہ وہ بہت زیادہ نو کافی ہو جاندا ہے۔ تھوڑا کھانا بھی بہت زیادہ بندیاں نو کافی ہو جاندا ہے، صرف شکر دی برکت دی وجہ تو ہوندا ہے۔ جڑا بندہ شکر گزار بندا ہے ان دی پھر برکت دی وجہ تو اللہ پاک کھانے دے اندر گھٹ کھانے دے اندر زیادہ برکتاں دے دیندا ہے۔ میرے نبی شکر کردے نے نا تے اللہ دے پاک پیغمبر نے اپنے نبی دے چلو معجزات بھی سی اور میرے نبی شکر بھی کردے سی تے رب العالمین نے ہاتھاں دیاں انگلاں چوں پانی جاری فرما دیتا سی۔ ایک دفعہ صحابہ وضو کرنے واسطے پانی لب رہے نے تے پانی نہیں مل رہا تے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسی کو تھوڑا جا پانی ہے تے لے آؤ۔ تھوڑا جا پانی میرے نبی نو پیش کیتا گیا، نبی صلی اللہ علیہ وسلم نے انج کر کے ہاتھ رکھیا، اللہ پاک نے انگلیاں چو پانی جاری فرمایا، میرے نبی فرما دے نے صحابہ آندے جاؤ تے وضو کر دے جاؤ۔ اے برکت ہے، شکر دی برکت ہے۔ آ میرے برادر شکر کرنے والا بن جا، شکر کرن دے فائدے ہی فائدے نے، نہ شکری تو بچ، نہ شکری کرے گا تے رب العالمین نعمتہ بھی واپس لے لے گا اور رب العالمین دے عذاب بھی سخت آن گے۔ اور اگر تو شکر گزار بندہ بن جائے گا رب العالمین نعمتہ دے اندر اضافہ بھی کرے گا اور رب العالمین دی محبت بھی تینوں حاصل ہو جائے گی اور مصیبتاں آسان ہو جان گیاں، عذاب دور ہو جان گے، ٹل جان گے اور رزق دے اندر برکت ہوئے گی۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ رب العالمین اسانو شکر کرنے والا بنائے اور نہ شکری تو بچائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔